Mustfa jaane rahmat pe laakhon salam shamaye bazme hidayat pe la salam shamaye bazme hidayat pe laakhon salam wo hamare nabi ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانِ رحمت سلام شمعِ بزمِ ہدایت پیلا او سلام آسیو تھام لو دامنِ مصطفیٰ آسیو تھام لو دامنِ مصطفیٰ اور پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام میٹھا میٹھا ہے میرے کا نام میٹھا میٹھا ہے میرے محمد کا نام ان پر لاکھوں کروڑوں درود و سلام ان پر لاکھوں کروڑوں درود و سلام آنکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہلا آنکھوں سلام جس کے آنے سے دونوں جہاں سج گئے جس کے آنے سے دونوں جہاں سج گئے پیارے آقا کی آمد پہلا آنکھوں سلام مصطفیٰ جانِ رحمت پہلا آنکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ آنکھوں سلام پارے پارے میرے آقا دنا پارے پارے تے لکھیا میرے آقا دنا کملی والے محمد پہلا آنکھوں سلام مصطفیٰ جانے آنکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہلا آنکھوں سلام یا الٰہی صدقہِ آلِ رسول یہ سلامِ عاجزانہ ہو قبول اللہم صلی وسلم علی حبیبہ محمد عبدکا و نبیکا و حبیبکا و رسولکا نبی الامی آلہ و بارک وسلم وسلی علی مالک و مولا تیرے لطف و کرم دنال تیرے مہربانیاں دنال حضرت علامہ مولانا قاری محمد سردار احمد صاحب کے اعلانی نقشبندی آپ دی سرپرستی دے اندر
محترم المقام آجی عبد الرزاق صاحب، عزیز القدر حافظ محمد سلمان نعیمی اور دیگر نے اپنے آقا و مولا سرور سروراں راحت عاشقاں امام کائنات فخر کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات احمد مجتبی حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری پیاری محفل نور مجسم اور تاجدار ختم نبوت کانفرنس دا اے سالانہ انعقاد کیتا اللہ قبول فرما۔ نماز عشاء تو ہن تک تلاوت کلام ربانی ہوئی ہے، نعت خوانی ہوئی ہے، حضرت نے درس و بیان ارشاد فرمایا ہے، میرے احباب نے بڑے خلوص نال عقیدت دے نال محبت دے گجرے عقیدت دے پھول درود و سلام دیاں پتیاں پیش کیتیاں اللہ قبول و منظور فرما، اور بانیان محفل نے تبرک دا اہتمام کیتا اللہ قبول و منظور فرما۔ جملہ حاضری دے اندر کوئی کمی غلطی ہوئی اللہ اپنے کرم نال معاف فرما دے، اللہ تیری ذات معاف کرنا ہی پسند کر دی، ربا معاف فرما، میرے اللہ تو معاف فرما۔ اے مالک و مولا ان حدیث عقیدت نعت دے اندر ہوئے، نظم دے اندر ہوئے، بیان دے اندر ہوئے، تلاوت دے اندر ہوئے، نماز دے اندر ہوئے، درود دے اندر ہوئے، سلام دے اندر ہوئے، اللہ قبول فرما، میرے سنے اللہ قبول و منظور فرما۔ اپنے تو بعد حضور نبی کریم جمیع انبیاء کرام صحابہ کرام صحابیات ازواج مطہرات آل بیت طہار شہداء کربلا شہداء کرام اولیاء عظام کل المسلمین والمسلمات والمومنین والمومنات میرے اللہ سے بذرو بانو سوا پچا، اور خصوص بالخصوص غوث سمدانی قندیل نورانی آیت من آیات ربانی حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی گیلانی علی حسن والحسین رضی اللہ تعالیٰ عنہ رحمت اللہ تعالیٰ علیہ دی پاک بارگاہ دے اندر ہدیتن تحفتن پیش کرنے اللہ قبول و منظور فرما۔ آپ دے توسل تمام سلاسل طریقت دے بزرگان دین دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما، اور ان ایام دے اندر عقیدہ ختم نبوت دے پاسدار اور میرے آقا دے حبدار نبی دے جان نثار میرے آقا دی اہل بیت دے وفادار امیر المجاہدین شیخ الحدیث استاد العلماء علامہ حافظ خادم حسین رضوی صاحب دے عرس دے دن نے اللہ آپ دے درجات نو بلند فرما۔ یا الہ العالمین وطن عزیز ملک پاکستان دے اندر نظام مصطفیٰ دا نواز ویکھنا نصیب فرما، اور یا رب العالمین بانیاں نے بزم دی اس عزم نو اس بزم نو اس تبرک نو اس نیاز نو قبول و منظور فرما۔ مسجد غوثیہ دی پہلی اٹ رکھن تو لے کے ہن تک جتنے بھی مسلمان اس مسجد نال تعاون کردے رہے، نماز پڑھتے رہے، عبادت کردے رہے، سجود کردے رہے، قیام کردے رہے، اعتکاف کردے رہے، یا رب العالمین دنیا تو جڑے ٹر گئے یا ٹر گئیں اللہ انہاں دی مغفرت فرما، انہاں دی کامل بخشش فرما، جڑے موجود نے اللہ دا رہن دی عزتاں عطا فرما، بانیان محفل دے رزق دے اندر برکتاں عطا فرما۔ میرے اللہ تو اپنے تو علاوہ کسے دا محتاج نہ کریں، انہاں نوں دن دگنی رات چگنی برکت عطا فرما۔ اے مالک و مولا اس محلے دی خیر فرما، میرے شہر دی خیر فرما، اللہ میرے وطن دی خیر فرما، ملک پاکستان دے علم نو بلند فرما، ایدی سرحداں نو حفاظت فرما، یا الہ العالمین ایدی سرحداں دی حفاظت فرما، افواج پاکستان دے بازوان دے اندر ہور قوت دے ایمان عطا فرما۔ اے الہ العالمین سانو سڈے حکمراناں نو ہدایت کامل عطا فرما، اور میرے وطن عزیز نو صحیح معنی دے اندر ریاست مدینہ بنانے دی توفیق عطا فرما۔ یا رب العالمین نبی کریم دی غلامی چ زندہ رہیے، آقا دی محبت وچ موت آئے، میری نسلاں نو یا اللہ نیک بنا، میری اولاد نو نیک بنا، میرے بزرگاں دا سایہ ساڈے سراں تے تا دیر قائم فرما، میری آنے والی نسلے تیرے عشق ہی میں مچلے، انہیں نیک تم بنانا، مدنی مدینے والے، مدنی مدینے والے۔ اے مالک و مولا حضور دے ہو کے رہیے، حضور دے ہو کے جیے، اور حضور علیہ الصلوۃ والسلام دے ترانے پڑھ دیے سانو موت آئے، ہم سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے، یا الہی بس تیری مہربانی چاہیے، سب گناہ دھل جائیں گے تیرے رحمت کا پانی چاہیے، یا الہی دل کو اچھا تن کو ستھرا جان کو پر نور کر، دل کو اچھا تن کو ستھرا جان کو پر نور کر، دل کو اچھا تن کو ستھرا جان کو پر نور کر، اچھے پیارے شمس الدین بدر الاولا کے واسطے، یا الہی سردر احمد پہ ہو وقت اجل، مرشدی سردار احمد بارضا کے واسطے، یا خدا سر پر ہمارے دائم رہے فضل رسول، فضل کر فضل رسول باصفا کے واسطے، فضل کر فضل رسول باصفا کے واسطے، فضل کر فضل رسول باصفا کے واسطے۔ اے مالک مولا تیرے بندے تیرے دتیا تیری بارگاہ وچ پھیلا کے، تیرے کولو یا اللہ تیری بخشش دی طلبگار نے، تیری رحمت دے امیدوار نے، اے مالک مولا اتنی دیر تیری محبت
محبت بیٹھے رہنے، تیرے محبوب دے ذکر وچ بیٹھے رہنے، آقا دی غلامی وچ بیٹھے رہنے، حضور نال وفا دا ایک انداز لے کے بیٹھے رہنے۔ اللہ انہاں دا پہلا قبول فرما، محفل سجان والیاں دا محفل سجانا قبول فرما، آن والیاں دا آنا قبول فرما، سنان والیاں دے یا اللہ علم دے اندر برکت عطا فرما، سانو سب نو اپنے علم تے عمل دی توفیق عطا فرما۔ اے مالک مولا جو منگ سکیا عطا فرما، جو ساڈے سب دے حق وچ بہتری ہوئی عطا فرما۔ اے مالک مولا وطن عزیز دی خیر فرما، اے الہ العالمین اس مسجد نو دن دگنی رات چگنی برکت عطا فرما، ان نال تعاون کرن والے، انو آباد کرن والے، ان وچ پڑھن والے پڑھان والے اللہ دا رہن دیاں عزتاں عطا فرما۔ الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے، دلے مرتضیٰ سوز صدیق دے، الہی جو بے نور ہے ان کو با نور کر دے، جو کانٹے ہر رستے میں تو دور کر دے۔ یا الہی بس تیری مہربانی چاہیے، سب گناہ دھل جائیں گے، تیرے رحمت کا پانی چاہیے۔ لا تقنطوا من رحمت اللہ، جب دمیں واپسی ہو یا اللہ، لب پہ ہو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔